عملہ باج نہ بخششاں میاں حملہ باج نہ رب رحمان ملدا عملہ باج نہ مرتبے اون اچے عملہ باج نہ مومنہ شان ملدا معزز آمین حضرات، مسجد بنا لینا کمال نہیں، مسجد نو آباد کر کے او دے مقاصد حاصل کرنا کمال ہے۔ جگہ دین والا اس نیت تے دیندہ ہے کہ اتھے لوگ نماز پڑھ کے رائے ہدایت تے آنگے، سدھے لوگ بن جنگے، معاشرے تو لگ لوگ دیندار ہونگے، معاشرے چ اسلام دے سفیر ہونگے، وہ اس نیت تے اپنی قیمتی جگہ دیندہ ہے۔ بدقسمتی ہے کہ آج مسجداں چ او نمازی نہیں جڑی ماضی مسجد بناندی ہے، آج او نماز ساڑھے کو نہیں جڑی نماز انسان نو انسان بناندی ہے۔ سجدہ بھی ہوئے، رکوع بھی ہوئے، جو وچ پڑھنا ہوندا وہ عبارتاں بھی ہوئے، دعاواں بھی ہوئے۔ 1500 سال تو کام چلدا آ رہا ہے، مگر اس مقاصد حاصل نہیں ہوئے۔ اس دی ایک وجہ ہے، علماء اکرام نے ہاتھ ٹھلا کر دیتا کہ نمازی جویں دا مرضی ہوئے انہوں بس کہو کہ تو جانتی ہے۔ اوہ پتروں تسی نہ انج کرو، اے گلاں 2 منٹ تقریر سنو، آؤ اتھے بیٹھو، اتھے جا کے بیٹھو تو گلاں کرو، وچ سیانہ بندہ بہ جے، بھاویں ایتھے بہ جے، ایک سیانہ بندہ وچ بہ جے، اتھے بہت کی شرارتاں کرنگے۔ جتنی میں تقریر کرنا ہے گل ویلے دی ہوندی ہے، پھل موسم دا ہوندا ہے، روز میں مختلف جگہ تے 2 4 جگہ تے بولنا ہے تے میں گلاں سمجھانا لوکاں نوں۔ تسی حیران ہوگے کہ مدنی صاحب نے یہ گل کیوں کیتی ہے؟ جن نے جگہ دیتی او دی نیت ہے کہ اتھے لوگ نماز پڑھن، اپنی آخرت سوارن۔ آخرت کدوں سنور دی ہے؟ جدوں انسان بے نماز ہے، ادو جھوٹ بھی بولدا ہے، ٹھگی بھی ماردا ہے، حق بھی کھاندا ہے، بے نماز سارے گناہ کردا ہے، زنا بھی کردا ہے، چغلی بھی کردا ہے۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ ہن جدوں نماز پڑھن لگ پیا ہے، او دیاں برائیاں اگر نہیں کٹ رہیاں تے سمجھو دی نماز او دے بوتھے تے وجن دئی، انہوں چینج نہیں کیتا۔ نماز نے انہیں ہاتھ پھڑ کے تو نہیں کہنا برائی نہ کر، بیٹا بیٹھ جو، آگے سارے بیٹھو، ادھر آؤ، گلی میں کھڑے نہ ہو، ادھر بیٹھے آن کے آرام سے بیٹھ جو، بس باتیں نہ کرو، آجے آجے بیٹھے سارے، آجو میرے کول۔ اللہ آپ کا آنا قبول فرمائے۔ اتنی جگہ آگے پڑی ہے، ادھر گزرتے جائیں، یہ رستہ تھوڑا سا چھوڑ دے بھی ساؤنڈ کے قریب سے، ادھر آجو، یہ رستہ گزرنے کے لیے بھائی اوہ چٹی چادر لگے ہو، اے تو رستہ چھڑو، بس بندے نو گاں لنگن دو۔ ایتھے اگے آؤں ہاں، کنی جگہ تو ڈر کے پیچھا بیٹھا، ماں شکرے جائے چاند، ایتھے اگے آؤ۔ ایک بات یاد رکھنا، نماز او آ جڑی انسان نو تقوی طہارت سکھائے۔ ہن مسجد دے اندر نماز پڑھ کے بھی انسان مقاصد حاصل نہ کرے۔ فرض نماز صرف مسجد چ پڑھنی ہے، سنتا نفل کا جتھے مرضی پڑھ سکتے۔ فرض مسیتے کیوں لے آندے نے؟ دائیں بائیں دی خبر ہو جائے، جدے کپڑے میلے نے صاف کپڑے والا انہوں نویں کپڑے لے دے، جدی جتی ٹوٹی ہے انہوں نویں جتی والا چنگی جتی لے دے، جیڑا غریب ہے امیر انہوں سلام لے کے پوچھے کہ تینوں کو مسئلہ تے نہیں، اگر وہ دکھ سنائے تے او دے دکھ چ شریک ہوئے، اینوں کہندے نے مسجد دا نمازی۔ کی کہندے نے؟ صفا توڑن والے نمازی اور نے، مولوی مسیح تو کڈن والے نمازی اور نے، انہاں دا کام ہے ہر ویلے صرف متھا کساونا، گوڈے کساونے، گٹے کساونے تے نمازی کواونا۔ یہ نمازی کی تعریف نہیں ہے۔
نمازی دی تعریف مسجد چ صرف ایک شرط تے بول سکدا ہے کہ نال دے نو پوچھے تینوں کوئی تکلیف تے نہیں. جماعت نہ نماز پڑھن دا مقصد ہے امام پوچھے کہ کل کیوں نہیں آیا. وڈا چھوٹے نو پوچھے تو کل پتر کیوں نہیں نال لے کے آیا, تیرے منڈے نال آئے سی. بھرا نو پوچھے کل تیرے پروانی سی مسیتے آئے تے کتھے گئے نے, خیر ہے. دسو بھی اللہ نو کوئی لالچ ہے تسی مسیتے آ کے سجدہ کرو, سجدہ جتھے مرضی ہو جاندہ. اللہ نو کوئی لالچ نہیں تانوں مسجد چلے آؤندا. صرف نبی پاک نے لوکاں نو کہا کہ جماعت نہ مسیتے نماز پڑھنی ہے تاکہ تانوں دائیں بائیں دی خبر ہو جاوے. تسی میرے کہن تے 47-12 لدیاں نے دجیاں مسجداں نے نا, انہاں چ ایک دن پیشی پڑھنی, دوجی جی ڈیگر پڑھنی. کنیاں مسجداں نے اس پنڈ چ؟ 2 نے نا, 5. لو جی گل تے پوری ہو گئی ہے. ایک چ فجر پڑھنی ہے, ایک چ زور پڑھنی ہے, ایک چ عصر پڑھنی ہے, ایک چ مغرب پڑھنی ہے. مولوی نام ہی جان دے تسی میرے کہن تے جانا, جڑا پہاڑ ڈگنا میرے تے ڈگا جانا ہے. 4 مسجداں 4 ہو گئیاں, 5ویں ایتھے آگے پڑھنی ہے. کی نام ہے اس مسجد دا؟ دے منار بنائی ہوندے نے تے جڑی مسجد چ وڑ جو نماز پڑھ کے نکل دے نے سلام نہیں لیندے. میرے نبی نے فرمایا افشو السلام, تسی سلام نو عام کرنا میں. دسو جے مسیتے جا کے بھی ایک دوجے نال مسافہ نہیں کرنا تے کرنا کس نے آؤ؟ اللہ جاندا. میرے نبی نے فرمایا کہ مسجد چ نماز پڑھنی ہے تے سجے کھبے دی خبر رکھنی ہے, اپنے امام دی خبر رکھنی ہے. کنے نمازی نے انہاں دیاں اپنیاں کوٹیاں 10,000 دیاں نے تے مولوی دی لنڈے دی کوٹی ہے. جیڑی قوم سنیا جے تے آن دے نال اللہ اکبر اللہ, تو مسجد ایک دوجے دا حال نہیں پوچھدا, لین دین دی گل نہیں کردا. کون کہندا مسیتے لین دین دی گل نہیں ہو سکدی؟ مسیتے کسے نے لینا ہوئے کسے دینا ہوئے وہ کھڑا ہو کے کہہ سکدا ہے لوکو جنہیں میرے کو لینا میں حاضر ہوں. اللہ اکبر, نمازیاں دا پیغام جاوے. آ دیکھ میرے مصطفیٰ نے مدینے چ ایک جنازہ پڑھایا تے میرے مصطفیٰ جنازہ پڑھا کے آ رہے نے. اللہ اکبر, تو بھی جنازے نال جایا کر, ویرا ماڑیاں دے جنازے نال بھی جایا کر, تگڑیاں دے جنازے نال بھی جایا کر. تے جنازے نال جانا چاہیے تے موڈے دینے چاہیے نے تے قدم ترنے چاہیے نے. وہ 10-10 قدم ایک ایک پاوے نہ تریا کر. اللہ دے نبی فرماندے نے جڑا جنازے نو موڈا دیندا اللہ ایک قدم دے بدلے کبیرہ گناہ معاف کر دیندا ہے. اسی جنازے نو عام سمجھنے, موڈا ہی نہیں دیندے. بیٹا بیٹھ جا, نیچے بیٹھ جا. حدوں میرے امام عالی مقام حسنین دینا نہ جانو ماننے والو, عزیزان من میرے امام عالی مقام حسنین دینا نہ جاندہ کلمہ پڑھنے والے ہو, میرے سجدہ شعاب علی جنہ دینا نہ جاننا محبت آؤ اظہار کرنے والے ہو. مسلمانوں آؤ ذرا مل کے پیار دینا, میں بات سمجھانا چاہنا ہے. میرے مدنی کریم آقا نو مانو, کملی والے محبوب دا ذکر خیر سننے والے ہو, کملی والے محبوب نال محبت دا اظہار لے کے بیٹھنے والے ہو. آپ فرماندے نے میں ایک جنازہ پڑھا کے آیا ہوں, میرے نبی دا سار درد شروع ہو گیا ہوں, اینا درد اینا درد, میرے نبی نو بھوک کے بخار چڑھ گیا نا. تمہیں جنازہ پڑھن جایا کر. اللہ دے نبی فرماندے نے جڑا جنازہ پڑھن جاندا ہے اللہ ایک احد پہاڑ دا ثواب لکھ دیندا ہے, جڑا قبر تے مٹی پا کے آوے 2 احد پہاڑ دا ثواب ہے. اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا, ایک بندے دیاں نیکیاں کام ہو جان گیاں, فرشتے کہن گے مالک ایدیاں نیکیاں کام ہو گیاں نے. اللہ پاک فرمان گے اے میرے نوری ملک ادھر آؤ نا میرے کل. اللہ اپنے عرش دے تھلے ہو ایک گتھلی کڈن گے, ایک گٹو کڈن گے, اللہ پاک ایک تھیلی کڈن گے. آپ پھڑ کے میرے بندے دے نامہ ہمال چپا دو, جدھر نیکیاں اللہ پڑھ لائے ادھر رکھ دیتیاں جان گیاں. فرشتے کہن گے ماں حاضی, اللہ کی شیعہ جدی وجہ تو وزن ود گیا وے. اللہ پاک فرماندے نے اس بندے نو پوچھو, وہ بندہ کہے گا مالک مینوں بھی پتہ نہیں ایک کیڑی شے جڑی میرے نامہ ہمال چ بھاری ہو گئی ہے. اللہ دے نبی فرماندے نے اللہ پاک فرمان گے او جڑی 47-12 دے اندر اپنے میرا مسلمان بھرا دی قبر تے نہ جاندا سا نہ اودنا تینوں کو لالچ سی, مردے سندے بھی نہیں, مردے ویکھدے بھی نہیں, مردے بولدے بھی نہیں, مردے کسے دے کام بھی نہیں آوندے. اللہ اکبر اللہ, مردے کسے دا کچھ سوار بھی نہیں سکدے, مردے
مرदे तेरियां मेरियां दुआवां दे मुताज ने वीरा उन्हां लई दुआ करया कर उन्हां दी कबर ते जाके उन्हां लई दुआ करया कर अल्लाहु अकबर अल्लाह मेरे नबी फरमांदे ने अल्लाह पाक फरमाणगे ओ जिहड़े अपने मुसलमान भरा दी कबर ते जनाब जी मेरी रजा वास्ते 3 मुठ्ठा मिट्टी दियां पाईयां सी अज मैं नजात दा जरिया बना दित्तियां सिगटां ला के यार लाइट ना जगाओ मोबाइल दी अखां नूं पैंदी है सिगटां ला के कबरां च ना खड़ाया कर अल्लाह अकबर सियासत दियां गल्लां भी कबरां च ना करया कर उत्थे सिर्फ मौत याद करनी है उत्थे कबर याद करनी है कबर दे थल्ले जड़ा लेटे आए अल्लाह अकबर ढेर मिट्टी दे वो चेहरे ने इहदे थल्ले वसदे केड़े ने कुछ तेरे ने कुछ मेरे ने कबर नूं टैलां भी ना लाया कर कबर नूं पलस्तर भी ना कराया कर कबर ते पट्ठे दी केरी भी ना सटाया कर कबर विच लोहे दा राड ना पाया कर लोहे दा टीआर गाडर ना पाया कर कबर च स्लैब ना पाया कर स्लैब च सरिया पिया हुंदा है अल्लाह दे नबी ने फरमाया मुर्दे दे करीब हर शै ही दूर रखनी है जिन्हों अग ने छुया होए फट्टे पा लिया कर फट्टे लकड़ दे पाया कर मंडी जाके ले आया कर तेरे प्यो ने केड़ा रोज मरना है तेरी मां ने केड़ा रोज मरना है मगरों ना लाया कर अग वालियां चीज़ां कबर दे नेड़े ना लजाया कर कायनात दे सरदार नबी फरमांदे ने कोई शै कबर दे नेड़े नहीं करनी जिन्हों अग ने छुया होवे पक्की इट भी ना नेड़े लजाया कर स्लैपा ना लाया कर ओए वीरा सुन कबर मीरा नबी बनानी है कच्ची रखनी है अल्लाह अकबर मेरे नबी ने फरमाया नाबी मुर्दे नूं नाबी कबर दे उत्ते दीवा भी नहीं बालना अगरबत्ती भी नहीं बालनी जेड़ी शै तो मेरे नबी ने मना कीता है अग ते मुर्दे दे करीब नहीं ले जानी और कबर दे वीरा ना ब्याला सोनी भी नहीं बनानी इनू उजड़िया ही उजड़िया रखना है सुंजे महल ते माड़ियां छड़ने नी चंडे विच कबरां जा गढ़ने नी एक कबर जनाब ब्याला कोठियां दा नाम नहीं कबर वीरा सोसाइटियां दा नाम नहीं तू कबरां सोहणियां बनातियां तेनू मौत किवें याद आवे कबर दे वीरा मौत याद आनी चाहिदी है उजड़ियां दा ना ब्याला नबी सुन लो कारे ये कब्रस्तान उजड़ियां दियां बस्तियां ने ये वीरा सुनो जरा ध्यान दे नाल इत्थे चन मनव्वर सूरतां देंदे कबरी पा भरा कबर च पा दी देने भैना कबर च पा दी दियां ने मोबाइल यूज ना करें है ना भैना कबर च पा दियां तो स्टेज ते बैठे लोग वेखते ने भैना कबर च पाइयां भरा कबर च पाए इधरा लफज बड़ा सुनने वाला है इत्थे चन मनव्वर सूरतां देंदे कबरी पाओ इत्थे रंडियां होण आ मेरा रंग इन्ना सोहना नहीं मेरा बाबा मेरे तो भी बहुता सोहना पर मैं जदों कबर ते जावां शेर पढ़ना होना है कसमें ऑटोमैटिक ही रोन आउंदा है जदों मिट्टी पड़ा इत्थे चन मनव्वर सूरतां दे दे कबरी पाओ दो मुखड़ियां नूं नपना बड़ा औखा है भरा नपने सौखे भैनां नपनियां सौखियां बेली नपने सौखे रिश्तेदार नपने सौखे पर जिन्ना हत्थां ते लोरियां लईयां उस माई बाप नूं कबर दियां कंधां च ला के 3 मुठ्ठा मिट्टी दियां फड़ के जदों स्लैब ते पहली मुठ पुत्तर पांदा है या पुत्तर जानदा या रब जानदा है अम्मा जिन्हें कदी मैनूं मिट्टी लगन नहीं दित्ती अज मैं किवें मुठ भर के पाऊं जिन्ना नब्बे ने पुछ के वे आसे आसे उम्र गुजारी ते जले खार हजारां माली बाग नहीं वेखण देंदा जदों आईयां बाग बहारां ए मेरा चेहरा वेखण नहीं लगदा नासर मदनी बड़ा सुखी है ते मैं अपने बाप दियां सारियां दुखां वालियां पन्ना अपने सिर ते चुकी फिर सारे भैन भरा विआह रहे हैं सब कुछ कर रहे हैं पर जुमला एक ही है साढ़े बाप ने एक दी भी खुशी नहीं वेखी
اتھے چان منور صورتاں دیندے قبری پاک اتھے رنڈیاں ہون سہاگنا اے جتنیاں کھانشک بار نہیں ہر بندہ میں ویکھ رہے ہیں سر نہیں ہل دے پائیں اتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چاہ پئیاں تیاں ہی بکریاں چار دیاں بھلا شعیب دا نہیں سے دل کردہ چکھاں لذتاں ایس بہار دیاں ان کون پچھے تو کی کردہ ایتے مرضیاں رب غفار دیاں دار اصل کی دے دیاں گندیاں نہیں شانہ سمجھیاں نہیں کردگار دیاں کتے پتر دے مونو کوئی ترسد آئے تو بیٹیاں بیٹیاں چاہ دے نہیں کتے بیٹیاں داؤ کوئی چاہ رکھ داؤ تو منڈے ہاں دی بھیڑ پا دے نہیں کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دے نہیں یہ اللہ دیاں مرضیاں اپنیاں نوواں دیاں عزتاں کریا کر بہو دیاں عزتاں کریا کر بہو نال ادب نال پیش آیا کرو بہو دا کارچے نام نہ کہنا کہ نکل سڑے کرو تیرے ورگیاں کئی لب جان گیاں خدا تو ڈر جے عورت ذات عورت نو کوے تینو چھڑنا ہے تے لین لگیے ایتھے فرشتے بولیں گی تے اے عرش عظیم تک لکھی جانی یہ کچھ چھوٹی گل کہی عورت نے اور کئی اتنیاں بدتمیز پھوے کٹن سسانے کہہ دیئے ساڑا منڈا تے ناتا توتا ہے تاڑی تینو داغ لگا ہے ڈب کے مر جے ہو جی عورت میں نا زہر کھا کے مر جوے جس دن وہ منہ نکل دا ہے انہوں شرم نہیں آئی کہ عورت ذات عورت دے بارے کی کہہ رہی ہے کہ تاڑی تی دے کچھ بگڑے ہے پرے دے ویچ لوگ کی کہیں دے منڈے دا کی بگڑے ہے وہ چلے ہو تسی شرم نہیں کر دے کہ کس طرح دے لفظ معاشرے چ چلاتے جی عورت ذات دے بارے لفظ کہنا کہ تاڑی تی دا کچھ بگڑے ہے وہ شرم کرو باپ نے چٹی چادر سام کے تیرے منڈے نہ گڈی چبائی تو تے مولی نہیں دے سکتا جدن آپ چٹی چادر سام کے ڈولے پائیں گا تن لگ پتا جاؤ تیاں ڈولے پیندیاں کیویں عرض کرنا چاہ رہا خدا دا واسطہ کدی بھی اپنی بیوی نو نہیں کہنا نکل میرے کروں تیری اوقات کیے تیری حیثیت کے آئے وہ دی اوقات نہیں ہوں تیرے کردہ وارث جمعہ میں کچھ نہیں کھڑے نے مزہ آ رہا ہے جی ٹھیک ہے جگہ آگے رہن دو تے کھڑے نے جتے تقریر سن دے جان اللہ عمر چے برکت فرمائے تے آنا قبول فرمائے اور بڑی توجہ نہ لوگ سن رہے نے توجہ میرے وال ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے اللہ دے نبی فرمان دینے انہو لا یحب المستقبرین اللہ متکبر نال پیار نہیں کردہ اچھے بول بولن والا پیار نہیں کردہ جملہ بڑا ایمان والا ہے اللہ اکبر اللہ میرے آویرہ سن لا تو ہی تے آن دینا میریاں پہنا بھی سن لن اپنی بیوی نو ہی نہیں کہنا نکل جا میرے کروں اللہ پاک نے ویرہ تیرے واسطے بڑی شان والی بنائیے تیری جد اگے وادی ہے تیری نسل وادی ہے اسے بہو دی وجہ دیتا ہوں تیرے پترے پیدا ہوں دے تیریاں پوتریاں پیدا ہوں دی ہیں تیرے کارچے رونق لگ دیئے اے دعوے کوئی مقام ہے اللہ دے نبی فرمان دینے جدو بندہ نکاچ تین دفعہ کہہ دوے قبول ہے تے اللہ انہوں 8ویں حصے دا وارث بنا دیندہ ہے کنویں حصے دا 8ویں حصے دا وارث بنا دیندہ ہے ہسی اللہ جاندہ ہے بیبیاں نو ایویں سمجھے آئے نوان نو ایویں سمجھے آوے تے سن لا جنہاں دے نال بڑی وڈی گل سمجھانا چاہنا میں ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے عرض کردہ پیا میں میرے نبی کریم نے ایک جنازہ پڑھایا تے میرے نبی واپس آ جاندے نے آن کے ویکھیا نا ذرا سن ذرا تے آن دے نال جنازہ پڑھا کے میرے نبی دا سر درد شروع ہو گیا ہینا درد میرے نبی دیاں آنکھاں ڈھلن لا پیاں بخار دے نال آپ فرمان دینے پتروں مدینے دے 7 کھوان دا پانی لے کے آؤنا میرے نبی دے یار چلے گئے مدینے دے 7 کھوان دا پانی لے کے آندہ آپ کالے چمڑے دے ٹاپ ویچ بیٹھ گئے نہیں کہنا جی کالے رنگ دا چمڑے دا ٹاپیں آپ فرمان دینے پتروں میرے اتے پر پانی دیا مشکا پاؤنا اینا میرے نبی نو بخارے باپ بن کے اڑدا پہ آئینا تے آپ دیا آنکھاں مبارک کھلیاں نے صلی اللہ علیہ وآلہ وسلم تے میرے مصطفیٰ دے یار
بھی رو رہے ہیں، قریش بھی رو رہے ہیں، انصار بھی رو رہے ہیں، آل محمد بھی رو رہی ہے، میرے نبی دی جی گھر بھی رو رہے ہیں، باہر بھی رو رہے ہیں۔ آپ فرماندے نے او پترو کیوں رو رہے جے؟ آدھے سونیا عزیز علیہ مانتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ جدو تاڑے کل ساڑا درد برداشت نہیں ہوندہ، آج ساڑے کل تاڑا بھی درد برداشت نہیں ہوندہ، تے میرے پاک نبی فرماندے نے پترو تاڑے نبی دے دکھ مکنی والے ہاڑے نبی دے دکھ مکنی والے نے ہے اکو ہی والے انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، کتے اگلے ڈانگ دی جڑ دی نہیں، کئی دن دے پھر دے چھٹے نے، کئی پیری ویچ جوان دے سن، کئی ویچ جوانی بڑھے نے، کتے چیرے چوچوں کر دے نے، کتے رنگے رہندے اڈے نے، کئی مارے ہوئے نصیباں دے، کوئی بہتے کرماں والے نے، کتے سونا ہی سونا سونا ہے، کتے کنا چپون والے نہیں، کتے لسی پینوں لب دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے غماں تو چھٹے مل دی نہیں، کئی خوشیاں دے وچ اٹے نے، ہے ایکو ہی والے انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، ہاں مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ایکو دن ویڑا نہیں رہندے نا، کدی خوشیاں تے کدی غمیاں، کدی تندرستیاں کدیاں سیتانے۔ میں نا جی مسئلہ سمجھا دے وہاں، میرے مصطفیٰ فرماندے نے پترو مینوں مسجد وال لے کے چلو نا۔ آپ مسجد وال جا رہے نے، میرے نبی نے کندیاں تے ہاتھ رکھے، میرا پتریر فضل ابن عباس کتے آؤں، میرا پتریر علی ابن ابی طالب کتے آؤں، لبیک یا سیدی یا رسول اللہ، سونیا میں حاضر ہوں۔ میرے کملی وال نے فرمایا بیٹا اگے آ جاؤنا۔ میرے نبی نے ایک ہاتھ علی دے کندیاں تے رکھے آئے، مولا علی پاک شیر خدا علیہ السلام دے کندیاں تے رکھے آوے، ایک ہاتھ میرے نبی نے فضل ابن عباس دے کندیاں تے رکھے آوے، تے میرے مصطفیٰ دو میں پتریران دے موڑیاں تے ہاتھ رکھے آئے، فرمایا مینوں مسجد وال لے کے چلونا۔ میرے نبی دے پیران دیاں انگلیاں زمین دی مٹی نہ لگ رہیاں نے، اینی کمزوری ہو چکی ہے۔ علی پاک کہندے نے میری آنکھاں چوں آنسو نکل آئے، میرے مصطفیٰ دے نے الصلاۃ الصلاۃ، من نماز واسطے لے کے چلو، تو ہٹا کٹا مسجد چ نہیں آندا، چودھریوں کے مسجد چ نہیں آندا، زمینداروں کے مسجد چ نہیں آندا، صحت مندوں کے مسجد چ نہیں آندا، 12 سال دا مسجد چ نہیں آندا، 7 سال دا مسجد چ نہیں آندا، 20 سال دا مسجد چ نہیں آندا، 25 سال دا مسجد چ نہیں آندا۔ ہائے پنڈ دے نمبردار دی پیشی آجے، ویرا اس ویلے بیٹھ کے پہنچ جانا ہے، ویرا تحصیلوں پیشی آجے اس ویلے پہنچ جانا ہے، تھانیوں پیشی آجے پہنچ جانا ہے۔ اللہ اکبر، ہائی کورٹ دے جج دی پیشی آجے، موبائل بھی بندے، تینو روٹی بھی پھل گئی، رات ہی گڈی چیچا ودنیوں لینا ہے، ملتان ہائی کورٹ تے لاہور ہائی کورٹ پہنچ جانا ہے۔ اجے تفتیشی نہیں آیا، آرو نہیں آیا، احمد نہیں آیا، قاصد نہیں آیا، ریڈر نہیں آیا، پیادہ نہیں آیا، اجے ویرا جسٹس نہیں آیا، اجے تفتیشی نہیں آیا، اوہ لوکو وکیل نہیں آیا، منشی نہیں آیا، اجے تیرے یار بیلی نہیں آئے، تین روٹی بھی پلی ناشتہ پلی آئے، اج پتہ نہیں بن کی جانا ہے، لسٹ لگی ہے، فون کرنا ہے، یار وکیل نو کہے اینے نمبر تے ساڑی واری چھیتی آ جاؤ، جسٹس آن کے بہ گیا ہے، جج واجہ مروان لگ پہ آئے، اوہ چیچا وطنی دے عباسی آؤ، 4712 ایل دے عباسی آؤ، آج ایک گل ذرا تیان نہ سن، توجہ میرے ور کرو یار، ایک گل ذرا تیان نہ سن لو، بڑی قیمتی بات کر رہے ہیں، جتنا مجمع ہائی کورٹ دے جج دی پیشی ہے، وکیل نہیں پہنچیا تیری جان تے بنی ہے، تفتیشی نہیں پہنچیا تیری جان تے بنی ہے، واز نہ وج جائے، اجے تفتیشی نہیں آیا، آرو نہیں آیا، ہائی کورٹ دے جج دی
ایک پیشی پہ گئی تیرے بوئے تے تین موبائل پل گیا ناشتہ پل گیا پتہ نہیں بن کی جانا ہے ہائی کورٹ دے جج دی ایک پیشی تے رات ہی گڈی بہ جانا ہے سچے مالک دے دربار چ تینوں 5 پیشیاں پیندیاں تو ایک تے بھی نہیں ہوندا جج 3 تاریخاں تے نہ جائیے مچل کے خارج کر دیندا ہے آندا اینو گرفتار کر لو ضمانت کینسل کر دیندا ہے اپنا ایمان دیکھ لانا کتنے دوست احباب بیٹھے جے اپنا حساب لگا لو احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو اپنا کردار دیکھ لئیے اپنا ایمان دیکھ لئیے اور رب کڈی برداشت والا ہے روز 5 وعدہ مرواندا تو ایک تے بھی نہیں آندا اللہ اکبر اللہ پیر وارے شاہ لکھ دائے وارے شاہ نماز دا قرض پارا سروں لا دل برا واسطائی مینوں دس ویرا کوئی تبلیغ کرنے واسطے جماعت آ جاوے انہوں نے کہنا ہے تبلیغ کافرانو کرو نماز تو نہ پڑھے تبلیغ کافرانو کریے دو چپانی تو پاویں تبلیغ کافرانو کریے ویرا بنا جی وٹ بننا لوکاں دا تو چھانگے تبلیغ کافرانو کریے قبضے تو کریں تبلیغ کافرانو کریے اوہ ہیرا پھری تو لاویں تبلیغ کافرانو کریے پینا دا حق تو کھاویں تبلیغ کافرانو کریے اوہ ویرا پراوان دا حق تو کھاویں تبلیغ کافرانو کریے اوہ گنیاں دین دے پینا دیاں پاکستان لٹاویں نہ جی تبلیغ کافرانو کریے مہندی ویچ ساریاں تیاں پینا ننگے منہ تو میرا جا لگے کھڑا کرے تبلیغ اسی کافرانو کریے اوہ دودھ چپانی تو ٹھوکیں اوہ تبلیغ اسی کافرانو کریے لگی دال ویسن بنا کے ویچے تبلیغ اسی کافرانو کریے اوہ لوگوں نہ جی سودا کر کے مکر جاویں تبلیغ اسی کافرانو کریے ہیرا پیریاں لا کے لوکاں دا مال لٹ کے حجہ کریں عمرے کریں تبلیغ اسی کافرانو کریے تیاں دا حق کھا جائیں تبلیغ اسی کافرانو کریے لوکاں دیاں استانہ لٹیں نہ بھی کھیلے زنان کریں تبلیغ اسی کافرانو کریے اور جویرہ تو نہ بھی لگیاں دالاں بنا کے ویچیں پھر بھی تینو جناب تبلیغ نہ کریے اور ہر کام دنیا دا غلط تو کریں تے تبلیغ کافرانو کریے بھئی یہ نبیوں والا کام تو ہمیں کرنا پڑے گا کیونکہ میرے نبی تو بعد نبی آنا کوئی نہیں کسے سمجھانا کوئی نہیں ایک کام ہون پوری امت دائے نبیوں والا کام ہمیں کرنا پڑے گا تبلیغ پہ جانا پڑے گا یہ تبلیغ تو ہمیں کرنی پڑے گی ایس بستی جو نکل کے اس بستی جو جانا پڑے گا یہ ڈسکے میں ساس نے مارے اپنی نونو انہوں تبلیغ دی لوڑ ہے کہ نہیں ہے یہ اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے اور مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آئے صحابہ والی محنت ہماری زندگی میں آئے نبیوں والی محنت ہماری زندگیوں میں آئے پوری امت مصطفیٰ کے دین کی طرف آجو اللہ کے رستے پہ چلیں دین پہ چلیں نماز پہ نافلہ پڑھیں قرآن پہ چلیں حدیث پہ چلیں اللہ اور اس کے رسول کی باتوں کو اپنی زندگی کا مقصد بنائیں یہ ساری دنیا کو ساری دنیا سے ناتا تڑا کر ان کا دین سے ناتا جوڑنا پڑے گا ان کو مسجد کے ساتھ نوجی ماحول میں جوڑنا پڑے گا جب دین کے ماحول میں آ جائیں گے ساری امت چینج ہو جائے گی مگر ہم نہیں کرتے ہم ساتھ والی گلی میں جا کے بھی تبلیغ نہیں کرتے ہم مذاق ڈالتے ہیں تبلیغی جماعت والوں کا یہ کیوں بسترے اٹھا کے پھرتے ہیں بھائی میں اپنے سے کروڑ درجے افضل تبلیغی جماعت کو سمجھتا ہوں کہ وہ اپنا کھاتے ہیں اپنا پیتے ہیں اپنا پہنتے ہیں اور تمہیں تبلیغ کرتے ہیں سانو تے گڈی چ جان لگیا لوگ پٹرول بھی پوا کے دیندے نے روٹی بھی کھواندے نے اسی نخرے بھی کرنے ساڈے چھوٹا گوشت پکاؤ تے نواں پکاؤ تے موٹا پکاؤ تے چھوٹا گوشت پکاؤ تے دیسی گھیو لے آؤ تے شہد لے آؤ تے آ لے آؤ تے لوکی لے آندے نے تے وہ واحد تبلیغی ہیں جو اپنے پاس سے خرچ کر کے کہتے ہیں بھئی نماز پڑھو قرآن پڑھو حدیث پڑھو آج کتنے دوست احباب ایک ایک جملہ اپنے اندر بٹھاؤ تبلیغ کی تو ہمیں ضرورت ہے ادھر جب پانی چوری توڑتا تو بولو بتاؤ تبلیغ کی ضرورت ہے کہ نہیں ہے تبلیغ کہتے کس کو ہیں کہ دن دے پلے نو رات نو آکھیے کارا جا نو پلیا نہیں آکھی دا تے ڈلیاں بیرہ دا بگڑتا کچھ نہیں آج آجی صاحب آئے ہیں میرے بھائی ماجد گجر صاحب آئے علی گجر صاحب آئے یہ جتنے بیٹھے ہیں میں سوال کرتا ہوں اتنے بیٹھے ہیں سمندری میں نے جمعہ پڑھایا آجی صاحب تو ادھر پہنچ نہیں سکے سڑکیں بلاک ہو گئیں بلکہ صفحے ختم ہو گئیں ان کی اور جناب روڈوں پہ لوگوں نے جمعہ پڑھایا
تو یہ سارے تبلیغ کی برکت ہیں. میں روز تبلیغ پہ جاتا ہوں. بولو بھئی اگر میں پنڈ پنڈ تبلیغ کرنا گیا ہوں تے آئینے بندے مینوں جان دے ہوں. یہ سب